تاجدار گولڑا پیر میرے سرکار آپ ہی میں تسبیح مبارک پڑھتے پڑھتے گولڑا شریف تو چلتے چلتے گولڑا اسٹیشن تے پہنچے تے انگریز ودائے تے آپ ہی میں تسبیح چاہتے پڑھتے ودے اندے سبحان اللہ دا ورد کریں دے ودے اندے اپنا زبان نال اللہ دی تسبیح ادا کریں دے ودے اندے انگریز ودائے انہیں جری ڈٹھا تاجدار گولڑا پیر میرے سرکار دے ہاتھ دے اندر تسبیح آئی وہاں کہ کیا ہے آپ اون دے ہاتھ تے دیتا اون دے ہاتھ تے ریوالور ہے پستول ہے آپ فرمائے کیا ہے وہ کہ میرا ہتھیار ہے آپ فرمائے سادہ ہی ہتھیار سینہ ہوں دے چلو میں بھائی طرح کا منہ ہوں دے اگوں کمر ہوں دی پچھوں آدھن بندہ چنگا او نہیں ہوں دا جڑا کہیں دی کانڈ سنیانے آدھن بندہ چنگا ہوں دے جڑا کہیں دا منہ سنیانے میں تو پہلے آگے تاری توجہ ہٹ ہوئے دی ایک دو والا آدھن بندہ چنگا ہوں دے جڑا کہیں دا منہ نہ سنیانے کہیں دی کانڈ سنیانے ہمیں نا بندہ کانڈ سنیانے نا فرمایا آدم دی اولاد کو کانڈے چ رکھا آدم دی اولاد کو آدم کانڈے اللہ کانڈے چ کیوں رکھے فرمایا میں خدا ایو کچھ دسنا چاہنا دیکھنا چاہنا میری آدم دی اولاد دی کانڈ سننے دا کام نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری بڑیاں دی اولاد ماشاءاللہ ماشاءاللہ آپ تشریف کہنا ہے آستانہ عالیہ ڈھڈی شریف ماشاءاللہ بڑیاں دی اولاد ماشاءاللہ ماشاءاللہ کاملین دی اولاد نیکاں دی اولاد قبلہ حافظ جی سہی اور دے قرص مبارک دے ہوتے ماشاءاللہ ہن ریکارڈنگ والا نعرہ نہ لگا اے اوریجنل ہے بیٹے میں اوریجنل آیا کھانا نعرہ اوریجنل اے فوٹو کاپی آباد ہے نعرہ رسالت نعرہ ریاست نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ تاجدار ختم نبوت سبحان اللہ سبحان اللہ آدم علیہ السلام دی پشت پاک چ اللہ سی باب آدم دی اولاد رکھی کتھاں پشت سرے کی کانڈے اللہ سی کانڈے تا اولاد کو رکھے سینے چ کے رکھے فرمایا سینے چ عالم چ رکھے کانڈے چ اولاد ہے سینے وچ عالم ہے اگو میرے سائیں دا ایک لفظ سنا ہے سرکار دی اتفاق فرمائے دے میں محمد دے نوری چو اولیاء ہے سائیں دے نوری چو ولی جمن سینے وچوں عالم جمن کانڈی چو محمد دی اولاد ہن جڑے سائیں دی کانڈی چو ہیں اساں انہاں کو منے نہیں جڑے سینے چو ہیں اساں کو منے نہیں جڑے نوری چو ہیں نا اسا انہاں کو منے ہن بندہ کہ میں عالم کو منے نا بھائی عالم ہی تو نبی دے سینے چو ہے آل ہی تو نبی دے کانڈی چو ہے علماء اولیاء اے بھی نبی دے نوری چو ہے تریہاں دا اخراج تے نبی دے وچو تھے ایک کو منے نے بیاں کو گھوٹو پو گئی بیاں کو کیوں نہیں منے اندا مطلب ہے تے کو نبی دی ذات پاک نال ویر ہے تے کو نبی دی ذات پاک دی اولاد نال ویر املے تھی سی جلے نسبت مصطفیٰ دی ذات پاک نال تھی سی مگر سنیوں تک مبارک ہوئے اسا آل کو منے نے علماء کو بھی منے نے اولیاء اور میں سرے کچھ بھائی طرح کا جا اسا عالم نالی ٹھر دے ہیں آل نالی ٹھر دے ہیں اگلا لفظ دے دے سارے کو چیک کریں دا پیا اسا اولیاء نالی ٹھر دے ہونے ایک ویڈیو آیا ودے او باندھا اوڑے یوٹیوب دے تے نولو دا نولو ہے محمد علی مرزا جہلمی بکواس ودا مرے دے جڑے بابے دا شاعری کئی وہ مرے بابے دا شاعر کئی نہیں والے ایک کار میں کوئی ایسا جڑے تیرے پچھلے خاندان دے لوگ ہیں وہ اپنے رقبے چ موئے پن ستے پن یا کہیں ولی دی قرب چ ستے پن اگر ولی دی قبرستان چ ستے پن والوں کو پاٹتے کاٹتے ٹانگ جدن بابے کو
ظالمہ تے قرآن دی آیت پاک کو نہیں پڑھا، تے کو کیا پتہ ہے 14 15 سال 22 سال 25 سال 30 سال تو مدرسے چلاویں تے کو پتہ لگ گیا قرآن کیا حضرت محمد دا فرمان۔ حضرت سیدنا یوسف علیہ السلام دعا بیٹھے منگتے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل یوسف نبی، یوسف بھی نبی، ابا یعقوب بھی نبی، اسحاق بھی نبی، اسماعیل بھی نبی تے حضرت ابراہیم بھی نبی، سارا گھرانہ نبیاں دا دعا بیٹھے منگتے یوسف نبی انت ولی فی الدنیا وال توفنی مسلمون وعلحقنی بالصالحین جلے میں مار بننا میں کو عام جاتے دنا دفنا ہے میں کو ولیاں دے قرب نبی بیٹی آدھن ولیاں کول سما نیک لوگاں کولو سما تو ترکھ کی جم پئیں جڑی بھونک دی ودیاں جڑے ولی کچھ نہیں کر سکتے وہ تیرے پیو ہوسن جڑے کچھ نہ کر سکتے سارے تا مہر علی سب کچھ کر سکتے سارے تا داتا علی حجویری سب کچھ کر سکتے تاجدار گولڑا پیر میرے علی سرکار آپ ہی میں تسبیح مبارک پڑھتے پڑھتے گولڑا شریف تو چلتے چلتے گولڑا اسٹیشن تے پہنچے تے انگریز ودائے تے آپ ہی میں تسبیح چاہتے پڑھتے ودے اندے سبحان اللہ دا ورد کریں دے ودے اندے اپنا زبان نال اللہ دی تسبیح ادا کریں دے ودے اندے انگریز ودائے انہیں جنی ڈٹھا تاجدار گولڑا پیر میرے سرکار دے ہاتھ دے اندر تسبیح آئی وہاں کہ کیا ہے آپ ان دے ہاتھ دیتا ان دے ہاتھ ریوالور ہے پستول ہے یا فرمایا کیا ہے وہ کہ میں نے ہتھیار ہے آپ فرمایا سادہ ہی ہتھیار وہ کہ تواڈا ہتھیار کیا کریں دے تاجدار گولڑا پیر میرے سرکار فرمایا تیرا ہتھیار کیا کریں بوہڑ دے درخت اجائی کھڑے گول چلے سٹیشن دے ڈٹو دے پرندہ بیٹھا ہی مارو جو صحیح نشانہ جو لگا پھڑکدا تلیا پہ مر پیا وہاں کہ سادہ جڑا ہتھیار ہے ول وہ این کریں دے آپ نے فرمایا اچھا تواڈا ہتھیار جیندیا کو مریں دے نہ کہ جی آپ میں تسبیح پڑھتے ہوئے میں حالات جی ایویں جو کتوں نے پرندہ زندہ تھی دے اڑے وہیں بیٹھا آپ فرمایا بس سادہ ہتھیار این کریں لعنتا کہیں ولی دے متھے لگ پویا تیرے دل دی دنیا ہی آباد تھی مرے بیٹھا بھونک دا ہیں ہونا ہوئے کتیاں نہیں بھونک چ مر بنے بندے دا پوتر بن ولیاں کو نہ بھونک اے یاد رکھا ہے جڑا ولیاں دے خلاف بکواس کریں دے آقا دیات پاک ارشاد فرمیدن سرکار دیات پاک نے ارشاد فرمایا من آدلی ولین فقد آزمتو بالحرب جڑا ولیاں دے خلاف بولیں دے وہ بھی کچھ نہ کرے ایہو کچھ اندے واسطے سائے اور رب رسول نال جنگ دا اعلان بیٹھا آج اتھا ایران والے پاکستان والے ایران والے اسرائیل والے امریکہ نال اسا جنگ نہیں لڑ سکتے اون دے کول کیپسول بنے پن سارے کول کیپسول بنے پن اون دے کول بٹن چھٹن والی مشین ہے سارے کول بٹن دباون والی مشین ہے اون دے کول اڈن والے بلائی ہیں سارے کول اڈن والی بلائی ہیں سارے کول کیمرے چھکن والے مشیناں ہیں اون دے کول ہیں پیاں ظالما جے تو اڑے سے تا اڑے سو اسائی سائی نہ تیرا پھکا راسی نہ سارے پھکا راسی ایک بات یاد رکھ بندے نال بندہ نہیں لڑ سکدا تو لانتیا بندہ تے خالق نہ یاد رکھا ہے ولیاں دا دل جو بغض نہ رکھ